رسول اللہ حبیب حکم ہے جی بھائی شبرات خان دا ہاں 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 خدا چاندہ جہاں تے نبی نبی ہوئے خدا چاندہ جہاں تے نبی نبی ہوئے خدا چاندہ جہاں تے نبی نبی ہوئے تسی نہیں جاندے تسی بھی جاندے ہو تو ہاتھ بلند کر کے ذرا مل کے ہاں خدا چاندہ جہاں تے نبی نبی ہوئے نبی چاندہ جہاں تے نبی چاندہ جہاں تے علی علی ہوئے خدا چاندہ جہاں تے نبی نبی ہوئے خدا چاندہ جہاں تے نبی نبی ہوئے جو گھر دا گھر بھی لٹاوے تے سر بھی وار دے وے جو گھر دا گھر بھی جو گھر دا گھر بھی لٹاوے لٹاوے جو گھر دا گھر بھی لٹاوے تے سر دیوار دے وے جو گھر دا گھر بھی لٹاوے تے سر چاندہ جہاں تے نبی نبی ہوئے خدا چاندہ جہاں تے نبی نبی ہوئے تائید کر یا نہ کر اے بھی جھوٹ سمجھنا تائید کر یا نہ کر اے بھی جھوٹ سمجھنا توجہ تائید کر یا نہ کر بھی جھوٹ سمجھنا علی دی مور دے باجو علی دی مور دے باجو نہ کوئی ولی ہوئے خدا چاندہ جہاں تے نبی نبی ہوئے خدا چاندہ جہاں تے نبی نبی ہوئے حسین و حسن دی ماں دا یوسف بھائی یوسف بھائی توجہ حسین و حسن دی ماں دا شبراد بھائی مقام کون دسے ماشاءاللہ حسین حسین و حسن دی مادا مقام کون دسے حسین و حسن دی مادا مقام کون دسے جو مصطفیٰ دی حسی کو جو مصطفیٰ دی حسی کو دل وچ پلی گوے خدا چاندہ کوئی نبی نہیں ہے میرے مصطفیٰ کے بعد شیر خدا نہیں ہے علی و مرتضیٰ کے بعد نہ کسی کے بچے ہیں
حسن و حسین جیسے کوئی ماں نہیں ہے ماں فاطمہ کے بعد. دا جہاں نبی نبی ہوئے خدا چاند جہاں نبی نبی. حق یہ ہے کہ مظلوم کا حق کھاتی ہے دنیا, مشکوک کے چہرے سے ہی شک کھاتی ہے دنیا. اس بی پی کے حق مہر میں شامل ہے نمک بھی, ہاں آج بھی زہرا کا نمک کھاتی ہے دنیا. دا جہاں تے نبی نبی ہوئے خدا چاند جہاں.